ہاں جی چوہدری مانو صاحب، گل بات تہانوں کوئی سنائیے؟ جی سناؤ، کیتا نا؟ کہندا اے کہ عاجز ہونا حضور دی سنت وی اے۔ عاجز ہونا حضور دی سنت وی اے، عاجز ہونا ای رب نوں بھاوندا ای۔ بھل دی منگ معافی تے کر توبہ۔ بھل دی منگ معافی تے کر توبہ، ویکھیں رب سوہنا مہریں آوندا ای۔ او نلی لفی تے لگی اے منہ مرداں۔ نلی لفی تے لگی اے منہ مرداں۔ ڈٹا گڑیا اگ ای چ آوندا ای۔ او قصور وندا او رب لفیاں ٹاہنیاں نوں پھل تے بور لاوندا ای۔ واہ جی واہ۔ بھائی مان صاحب، شاعر لکھدا اے کہ پاسا زندگی دا ایڈا نہیں پختا۔ انجے گل اے۔ پاسا زندگی دا ایڈا نہیں پختا، توں وی ہار جانا، میں وی ہار جانا۔ انجے ای اے۔ انجے گل اے۔ ہر چیز اپنے اصل نوں جا رہی اے۔ توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ جے اصل زندگی دا مقصد سمجھ لیا، توں وی تر جانا، میں وی تر جانا۔ فانی رسدی موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔ بلے جی قیصر صاحب۔ کہندا، روندے نین وچالڑے پہر اٹھے، جند وس سولاں دے پے گئی اے۔ بوٹا ذات صفات دا ہتھیں پٹ بیٹھے، روح ترسن جوگی رہ گئی اے۔ تے دیندا اج پول میں کھول سارے، روح ہجر دے خوف توں چھہ گئی اے۔ او حیا ماردا مانت میاں اوہناں نبھیاں دا، گل منہ وچ آئی ہوئی رہ گئی اے۔ بلے جی بلے۔ ہاں جی۔ کہندا، کاف کرم جد بندے دے ہون ماڑے، تے سجن وی چھڈ جاندے جدوں منڈھ قدیم دا سنگ ہووے۔ گڈھیے کنک تے ہو کرنڈ جاندی، بھاویں خاص نیائی دی ونڈ ہووے۔ تے جان بازار تے وکن نہ کھوٹے، بھاویں مگر دلالاں دی ڈنڈ ہووے۔ پر محمد بخشا بھائیاں باجھ کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ کہندا ایس عشق کرخت تے لگ آکھے، مزہ زندگی ساری دا جاندا رہیا۔ جاندا رہیا، واہ، واہ، واہ۔ الڑ زخماں تے پا دھواں، مینوں مٹھا مٹھا لون لاندا رہیا۔ قبر وچ وی نہیں سو بھٹی کرن آرام دتا، دے دے گھٹناں اوہ اٹھاندا رہیا۔ انجے لنگھ گئی عمر ساری سردار سائیاں، اوہ رسدا رہیا، میں مناندا رہیا۔ واہ جی واہ۔ جی۔ کہندا، لام لد جانا ای ایس جہان توں، نہیں نہ آ کے ملنا ہان دے ہانیاں نوں۔ نہیں نہ مائی تے باپ دا میل ہونا، نہیں آن ملنا اوہناں رانیاں نوں۔ نہیں نہ دنیا دی وا نصیب ہونی، نہیں لبھنا ٹھنڈیاں پانیاں نوں۔ گیا وقت وہاج ملی چندا، فیر تاں ایہدا نہ موجاں مانیاں نوں۔ واہ جی واہ۔ کہندا، کن پئے سندے تے من نہیں مندا، پیا واعظی واہ سناندا۔ حکم خدا رسول دا جیویں وچ قرآن فرماندا۔ اندر کھپ خواہشاں نے پائی ہوئی اے، کجھ نہیں سنیا جاندا۔ قصور وندا جدوں وقت وہاندا، پچھوں ہر کوئی تاندا۔ واہ جی واہ۔ کہندا، بڈھی مائی بھیڑی رضائی، منجی ڈیوڑی چ سماں پالیاں دا۔ نونہہ دھیاں وی بکلاں ماریاں نیں، پتراں ویکھیا نہیں چھت جالیاں دا۔ کون تے کیہدی کجھ لگدی اے، دھیان بالکل نہیں گھر والیاں دا۔ قصور وند میاں منہ نوں بند کر لے، وقت آ گیا دیس نکالیاں دا۔ تے سنے جوڑیاں جوڑدا پھرے آپے، ہوون اصل سجن تے پچھاں ہٹدے نہیں۔ سنے جوڑیاں جوڑدا رہیا میں، ہوون اصل سجن تے پچھاں ہٹدے نہیں۔ کافر کہہ کلمہ مسلمان ہو گئے، لوکی کیوں کفر دلاں چوں کڈھدے نہیں۔ بندہ جاندا پیا ہووے بھٹی، کتے پے جان، بندہ بہہ جے کتے بندے نوں وڈھدے نہیں۔ ایہہ تے کتیاں دی فطرت دے قصور وندا، بندے بیٹھے نیں تے بندے چھڈدے ای نہیں۔ جی۔ بابے جی کہندے نیں، میں آں ان پڑھ تے تسی او علم والے۔ علم والے، واہ، واہ، واہ۔ میں ان پڑھ تے تسی او علم والے۔ میں گل کرنی، تسی ہسنا اے۔ اکھاں والے راہ کسے نوں دسدے نیں، بھلا انھیاں راہ کسے نوں کی دسنا اے۔ ہوکا اپنی کھاری دا دیونا اے، جو کول میرے اگے رکھنا اے، مارے کوئی ڈگا تے فیر بولنا اے، قصور وند تے ڈھول ای سکھنا اے۔ تے کہندا، کاف کندھ نوں کلر دا روگ برا۔ کاف کندھ نوں کلر دا روگ برا، کسے دن نوں اوہ تے مکان کوئی نہیں۔ جی۔ تے جیہڑے بندے نوں ساہ تے کھنگ ہووے مانت، جی، جی۔ جیہڑے بندے نوں ساہ تے کھنگھ ہووے، کسے دن نوں اوہ جوان کوئی نہیں۔ جوان کوئی نہیں، جی۔ جیہڑی رن دکاناں تے روے پھردی، کسے دل نوں اوہدا مان کوئی نہیں۔ روے کھوہ تے بوٹیا ہر ویلے، اس آدمی دا کوئی مقام کوئی نہیں۔ تے آخری شعر کنج اے۔ کہندا اے، زندگی دی خاطر بندیا رنگ رنگ دے چلھے تے کٹے ہوسن نی، تاں ہی ہویا مجبور اتنا۔ زندگی دی خاطر رنگ رنگ دے چلھے تے کٹے ہوسن نی، تاں ہی ہویا مجبور اتنا۔ اصل مقصد دی کیتی تلاش کوئی نہیں، ایویں لیندا رہیا سرور اتنا۔ اصل مقصد دی کیتی تلاش کوئی نہیں، ایویں لیندا رہیا سرور اتنا۔ اک دن مل مٹی وچ جانا اے، اس جوانی نے جیہدے اتے پیا کرنا اے غرور اتنا۔ ٹھیک ہو گیا؟